زینت محدثو یہ قربان دا زڑگی سرا شیخ محمد دری سبب دی ساتنا نظرا دی دور احمد لاہوری ہم عثمانی اللہ رتبہ در کڑی منتگرانت دا زڑگی اللہ رتبہ در کڑی منتگرانت دا زڑگی دی سمیم الغلر استاد خلی ہرا خبرا شیخ محمد دری سبب دی ساتنا نظرا زینت محدثو یہ قربان دا زڑگی سرا زینت محدثو یہ قربان دا زڑگی سرا شیخ محمد دری سبب دی ساتنا نظرا دی دور احمد لاہوری ہم عثمانی اللہ رتبہ در کڑی منتگرانت دا زڑگی اللہ رتبہ در کڑی منتگرانت دا زڑگی دی سمیم الغلر استاد خلی ہرا خبرا شیخ محمد دری سبب دی ساتنا نظرا زینت محدثو یہ قربان دا زڑگی سرا